الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق شکر الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. صلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. حمد و ثنا درود خاتم الانبیاء له تحیت و الثناء بعد. قادر مطلق جل جلالہ وعمن والہ وعظم برہانہ دی پاک بارگاہ دے اندر دعا و فریاد و التجا ہے حق تعالی جل مجدہ الکریم سونا بندہ ناچیز دے دل دماغ زبان و نگاہ ذہن و ہر طرح دی غلطی خطا تو محفوظ و معمون فرماوے. صدقہ مدنی تاجدار اور محبوب خدا و اشرف انبیاء بعطائے الہی مالک ہر دو سرا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. آپ دی ظلف عمبریدہ نعلین پاک دی تقدس صدقہ کلمہ حق بولنے دی توفیق نصیب فرمائے. دوستو آج دی خطبہ جمعۃ المبارک شریف تو بعض مخلص ساتھیاں دے مشورے دے نال فرمائش دے نال قسطوار تسلسل دے نال ایک موضوع دا آغاز کرنا چاہنا. اللہ رب العالمین جل مجدہ الکریم دی بارگاہ دے اندر دعا ہے اللہ رب العالمین منو سمجھانے دی اور جناب رانو سمجھنے دی توفیق نصیب فرمائے. اس دا عنوان ہے قصہ سیدنا یوسف علیہ السلام. اس دی ترتیب کچھ اس طرح ہوئے گی کہ میں کوشش کراں گا آج دے جمعۃ المبارک شریف دے اندر خلاصتاً اول تا آخر جناب نے سامنے پیش کر دیں. اس تو بعد پھر اپنی بساط دے مطابق تھوڑا تھوڑا کر کے واقعے دی کچھ نہ کچھ تفصیل پھر وچ حکمت دیاں نصیحت دیاں
عبرت دیاں جڑیاں باتیں رہندی دنیا واسطے جڑے ہدایت دے روشن چراغ نے، عقیدے دی اصلاح دا سامان ہے، اعمال دی اصلاح دا سامان ہے، وہ پیش کردہ رہاں گا۔ دعا کرو اللہ رب العالمین میں پایا تکمیل تک پہنچانے دی توفیق نصیب فرماوے۔ دوستو، آج دی یہ تمہیدی گفتگو ہے، اس نے انتہائی توجہ اور غور سماعت فرماؤ۔ ایک گل ذہن وچ رکھو، واقعہ اور قصہ انج تسلسل نال بیان کرنا کہ ان دے اندر جڑے سبق ہیں، تے دے اندر چھپیاں ہوئی ہیں نصیحت دیاں باتیں، عبرت دا سامان ہے، ان دے ول توجہ اور غور نہ کرنا، اے قرآن مجید دی منشا مرضی دے بالکل برخلاف ہے۔ اے بات میری ذہن چ رکھیں۔ مولا تعالیٰ نے قرآن مجید دے اندر مختلف انبیاء علیہ الصلوۃ والتسلیم دے قصص و واقعات بیان فرمایا ہے۔ ذرا توجہ میرے ول فرماؤ۔ حضرت آدم علیہ السلام دا واقعہ شریف تو بالکل پہلے سپارے دن شروع ہو جاندے۔ حضرت موسیٰ علیہ السلام دی گل بات ہے۔ پہلی بات یہ ہے کہ رب سونا واقعات میں حضرت موسیٰ علیہ السلام دا واقعہ ہے، حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ ہے، دیگر انبیاء علیہ السلام دے واقعات میں، سوائے حضرت یوسف علیہ السلام دے واقعہ شریف دے۔ میرے وال تھوڑی جی توجہ فرماؤ۔ سوائے حضرت یوسف علیہ السلام دے واقعہ شریف دے ایک تو یہ ہے کہ کوئی واقعہ بھی رب نے ایک تسلسل اور پوری ترتیب نال بیان نہیں فرمایا قرآن مجید میں، سوائے یوسف علیہ السلام دے واقعہ شریف ایک تسلسل دے نال پوری ایک ترتیب دے نال واقعہ چلے، اول تا آخر مکمل ہو جائے، ایسا حضرت آدم علیہ السلام دا واقعہ ایسا نہیں ہے۔ پہلے سپارے دے اندر رب نے بیان فرمایا، اگے جا کے سورۃ اعراف دے اندر ہے، اس طرح پھر 14ویں سپارے سورۃ الحجر دے اندر ہے، اگے جا کے سورۃ الصاد دے اندر ہے۔ اللہ تعالیٰ نے مختلف صورتوں دے اندر حضرت آدم علیہ السلام دا واقعہ بیان فرمایا۔ اور کیا ہوتا ہے کہ یہ مرتبہ پچھلی گل اگے پھر دہرا دیتی جاندی، دہران دا پھر رب سونا مقصد بیان فرماتا، نصرف الآیات، اساں جڑا آیات نو پھیر پھیر کے بیان کرنے ہاں، کئی مرتبہ تکرار نال بیان کر دینے ہاں، فرمایا مقصد ہوندا تہاڈے دل دماغ وچ گل بہ جائے۔ پوری توجہ نال میری گفتگو سماعت فرماؤ۔ ایک بات ایک تے مسئلہ یہ ہے کہ رب سونا انبیاء علیہ السلام دے واقعات جدو بیان فرماندا ہے نا، سوائے یوسف علیہ السلام دے واقعہ شریف دے ایک تسلسل دے نال واقعہ نہیں چلتا، کچھ حصہ ایک جگہ تے، دوسرا حصہ پھر دوسری جگہ تے، تیسرا حصہ پھر تیسری جگہ تے۔ ایک سوال پیدا ہو سکتا ہے کہ جس ترتیب تے قرآن مجید ساڑھے سامنے ہے، اس ترتیب تے نازل تو نہیں ہویا، اس ترتیب تے نازل نہیں ہویا۔ اے سورۃ الفاتحہ ہے، ترتیب دے اعتبار دے نال 5ویں سورت، سورۃ البقرہ دوسرے نمبر تے ترتیب نزول دے اعتبار دے نال 87 نمبر ہے۔ اس تانوں پتہ ہے سب نال پہلا جڑی آیات نازل ہوئی ہیں وہ اقرأ بسم ربک الذی خلق، خلق الانسان من علق۔ مگر اتنا ضرور ہے کہ اے جڑی ترتیب تے ساڑھے سامنے ہے نا، اے جس ترتیب تے ساڑھے سامنے ہے، اے ترتیب اللہ دی طرف ہے۔ ایک ہے نزول دے اعتبار دینا، ایک ہے لوح محفوظ دے ہوتے جس ترتیب دے اعتبار دینا لکھیا ہویا ہے، نزول دے اعتبار دینا ہور طریقہ کار سی، مگر ساڑھے سامنے جو قرآن مجید ہے بالکل بیان ہی اندی وہی ترتیب ہے جڑی قرآن مجید دی لوح محفوظ دے ہے۔ اے بالکل
سمجھ آئیے یہ نہیں ہے؟ یعنی یہ جی ترتیب ہے یہ مخلوق دی خانہ ذاتی اختراعی ذہنی نہیں، یہ بھی اللہ تعالیٰ دی طرف ہوئی ہے. میری گل سمجھ رہے ہو نا؟ یہ بھی رب سونے دی طرف ہوئی ہے، مخلوق دی اپنی مرضی نال نہیں. مدینے دے تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم احادیث مبارکہ چاہے ہے جدو آیات نازل ہوندیاں سن نا، آپ فرماندے سن اس آیت نو فلانی صورت دی او فلانی آیت نہ رکھ دیو، اس آیت نو فلانی صورت دی فلانی آیت نہ رکھ دیو، اس آیت نو فلانی صورت دی فلانی آیت نہ رکھ دو، اور اے جڑی صورت ہے اینو فلانی صورت دے نہ رکھ دو، اے فلانی صورت تو بعد رکھ دو. جن یہ مدینے دے تاجدار مدینے دے تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم خود ترتیب بیان فرما دے ہوندے سن. مگر اگر جناب ری تھوڑی جی توجہ فرماؤ تو میں جناب رہا ایک گل وال توجہ کرانا چاہنا. توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان. ایک گل ذہن چ رکھنا، اے جڑیاں صورتاں ہیں نا، صورتاں انہاں دے کچھ امتیازات ہوندے نے، انہاں دے کچھ امتیازات ہوندے نے کہ اے صورت فلانی گل چ دوجیاں صورتاں نالوں ممتاز ہے. بڑی اہم ہے گل کر لگے. اے فلانی صورت ایس گل دوسریاں صورتاں نالوں ممتاز ہے، یہ خصوصیت. جی سورۃ البقرہ ہے نا، سورۃ البقرہ ان دی خصوصیت بلا کیا ہے؟ اندازہ کرے. اچھا قرآن مجید پڑھنے تھے ہاں، مگر قرآن مجید نو قرآن مجید دی مرضی اور منشا دے خلاف پڑھنے ہیں. سنو سورۃ البقرہ دا امتیاز ان دی خصوصیت یہ ہے کہ ان دے رب نے یہودیاں دا رد کیتا ہے تے ڈاڈا رد کیتا ہے، اخیر کر دیتی ہے، اخیر کر دیتی رب. اگے سورت آ جاتی ہے سورت آل عمران، وہ ممتاز ہے. وہ دی خصوصیت کیا ہے؟ وہ دی خصوصیت یہ ہے کہ اے عیسائیاں دے رد ممتاز تے خصوصیت دی حامل صورت ہے. یعنی جس وقت مفسرین کرام مختصر جی گل کرن بھی سورۃ البقرہ خصوصی کیڑی شے بیان ہوئی ہے؟ آکھیا جاندا ہے یہودیاں دا رد ہے. آل عمران دے اندر کیا بیان ہویا ہے؟ خصوصی طور تے عیسائیاں دا رد ہے. سونےو ادھر ویکھو، رب سونے اسی ترتیب تے ساڈے سامنے قرآن رکھیا ہے تے ساڈے دماغ دے اندر گل بٹھائی ہے کہ نیکیاں، نماز، روزے، حج، زکاتاں سب کچھ بعد پہلا دشمن تو چانن رکھیا جے، انہاں تو آگاہ رویا جے، انہاں نو دماغ تو نہ ہٹایا جے. اگر جے تساں دشمناں نو نہ پہچان سکے تو ناڈی انہاں نے ہر شے برباد کر دینی ہے. اگر اپنیاں نیکیاں بچانا چاہندے جے، اپنا ایمان، غیرت، عزت، حیا، شرافت، خاندانیت بچانا چاہندے ہو، پھر یاد رکھ لو انہاں دشمناں تو آگاہ ہو کے رویا جے تے انہاں تو بچ کے رویا جے تو اپنی دنیا بھی سونے کر جاؤ گے، اپنی آخرت بھی سونے کر جاؤ گے. انداز ویکھو تساں رب دے قرآن دا، حیران ہوو گے. میں تواڈے سامنے تھوڑا جہا پڑھنا. اے ویکھو پہلا سپارہ ہے نا، پہلا سپارہ ہے. رب سونا جس وقت آغاز فرماندا ہے نا، ان ترتیب کیا ہے؟ سب نال پہلا جدو آغاز ہویا ہے سورۃ الفاتحہ دے اندر تے رب سونے خلاصہ بیان کر دیتا نا پورے قرآن دا. جس وقت سورۃ البقرہ دا آغاز ہوندا ہے رب نے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. ایتھے رب نے قرآن مجید دی عظمت بیان فرمائی. قرآن مجید دی عظمت بیان فرما کے فوراً رب نے جڑے منن والے ہیں سن انہاں دا ذکر کیتا. الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون. یہ دو ترائے آیات تین آیتاں دے اندر رب نے مومناں دا ذکر کیتا. اگے ان الذین کفروا سواء علیہم انذرتهم ام لم تنذرهم لا یؤمنون. ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ ولہم عذاب عظیم. اتھے رب نے جڑے دلوں اندروں باہروں انکار کرن والے سن رب نے انہاں دا ذکر کیتا. اگے پھر رب نے منافقین اتے پورا دا پورا رکوع لا دیتا. وَمِنَ النَّاسِ تو شروع ہو رہا ہے ان اللہ علی کل شیء قدیر تے ختم ہو رہا ہے. اگے پھر توحید دا ذکر ہے. یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. یہ رکوع چلیا. ان دے اندر قرآن مجید تے ایک ہونے والے اعتراض دا جواب بھی دیتا. اگے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ
جاعل فی الارض خلیفہ. حضرت آدم علیہ السلام دی تخلیق دا ذکر ہویا. اگے یا بنی اسرائیل، حالے پائیا پورا نہیں ہویا، حالے پائیا پورا نہیں ہویا. رب سونے بنی اسرائیل یہودیاں دیاں بریاں تھا، انہاں دے قبائے انہاں دے پٹھے کرتوتہ دا ذکر کی تھا. بڑی تسلی نال رب سونے سمجھایا یا بنی اسرائیل. پہلا یا بنی اسرائیل، دوسرا پھر یا بنی اسرائیل. او جدوں سپارہ مکن دے قریب آندا ہے اوتھے آندا یا بنی اسرائیل. تقریباً رب العالمین نے یہودیاں دے رد دے اندر انہاں دیاں بریاں کرتوتاں، بریاں عادات، انہاں دیاں دشمنیاں انبیاء دے نال رب العالمین جل مجدہ الکریم نے تفصیل نال بیان فرمائیاں. اساں انہاں نال کیا کی تھا، انہاں نے ساڈے نبیاں نال کیا کی تھا. اساں انہاں دے تے نعمت تھا، اساں انہاں دے تے مہربانیاں اخیر کر دتی، انہاں کمینگی دی بھی اخیر کر دتی. تیرے میرے دماغ دے اندر گل بٹھائی. او مسلمانوں قرآن پڑھنا لیو، یاد رکھو کدے یہودیاں تے اعتماد نہ کریا جے. جڑے نبیاں دے نہیں بنے او تواڈے کیویں بن جان گے. او جنہاں مدینے دے تاجدار نو زہر دتا ہے او تیرے میرے خیر خواہ کیویں ہو سکدے نے. بڑا نیچ ہے، بڑا ہولا ہے. وہ جڑا اعتماد کرے یہود و نصارا تے سانو ترقی دینا چاہندے نے، سانو دنیا دے اندر عروج دینا چاہندے نے، ساڈی بھلائی چاہندے نے، ساڈی خیر چاہندے نے. ہاں وہ سانو اگے لیانا چاہندے نے، وہ سانو سکھ دینا چاہندے نے، سانو سکون دینا چاہندے نے. نبیاں نالوں چنگیاں ذاتاں کوئی دنیا دے اندر نہیں ہو سکدیاں. وہ جنہاں نبیاں نو قتل کیتا، وہ جنہاں مدینے دے تاجدار نو زہر دتی، وہ تیرے میرے خیر خواہ نہیں ہو سکدے. ہمیشہ دنیا دے اندر چین نال فاروق اعظم وانگو، صحابہ کرام وانگو، ایوبی وانگو وہی قوم جیندی ہے وہ جڑی ہمیشہ یہود و نصارا نو اپنی دشمن سمجھدی ہے. جنہ یاریاں دشمناں نال لائیاں، یہود و نصارا نال لائیاں، ادھر ویکھ انہاں نو ترقی دا مرکز سمجھیا، انہاں دے پیچھے چلن نو دنیا دے اندر عظمت دا نشان سمجھیا. وہ اس دنیا دے اندر بھی برباد ہو گئے، اگلے جہان دے اندر بھی برباد ہو جان گے، رب دی بارگاہ دے اندر ذلیل ہو جان گے. رب سونا قرآن مجید دے اندر تھا تے فرماتا ہے یا ایھا الذین آمنوا ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین. رب فرماتا ہے خبردار اگر تساں انہاں دی منو گے او تانوں کافر کر دین گے، تانوں برباد کر دین گے، تانوں تباہ کر دین گے. مولا تعالیٰ کڈے کھلے تے واضح لفظاں نال بیان فرماتا ہے ان تمسسکم حسنۃ تسؤہم وان تصبکم سیئۃ یفرحوا بها. رب دے قرآن دیاں کھلیاں آیات نے، واضح آیات نے، کڈے روشن بیان نے، مگر مسلمان دے کول توجہ کرن واسطے فلماں ہیں، ڈرامے ہیں، گانے ہیں، عورتاں دے نال تعلقات نے، پیسہ ہے، مال ہے، دولت ہے. الدنیا جیفت و طالبوہا کلاب. دنیا مردار ہے، اسا کتے وانگو پیر ہلنے ہاں. او سجنا جڑا رب فرماوے ان تمسسکم حسنہ، او مسلمانوں اگر ماڑی جی خیر تہاڈے نیڑے بھی آ جاوے حسنۃ تسؤہم. یہود و نصارا سڑ جاندے نے، بل جاندے نے، انہاں نو بڑا غضب آندا ہے، انہاں نو بڑا غصہ آندا ہے. وَإِن تُصِبْكُمْ سَيِّئَةٌ يَفْرَحُوا بِهَا. وہ تہاڈا ایمان ویکھ کے انہاں دے اندر بڑی ساڑ پیندی ہے. وہ جدوں تہاڈیاں غیرتاں ویکھدے نے، تہاڈی عزت ویکھدے نے، تہاڈی دھی بہن دا پردہ ویکھدے نے، دنیا دے اندر تہاڈیاں ترقیاں ویکھدے نے. وہ جدوں تہاڈے کول معیشت سونی ویکھدے نے، تہاڈی معاشرت سونی ویکھدے نے، تہاڈے کاروبار حلال دے سونے ویکھدے نے، تہاڈا ماحول سونا ویکھدے نے، تسؤہم انہاں نو سار لگدا ہے. مولا وہ کیا چاہندے نے؟ فرمایا وَإِن تُصِبْكُمْ سَيِّئَةٌ يَفْرَحُوا بِهَا. وہ جدوں تساں بربادی دے اندر پھس جاؤ،
وہ جدو تہاڈی مار برباد ہون تہاڈیاں عزتاں اجڑ جان تہاڈی معیشت برباد ہو جاوے تہاڈی معاشرت برباد ہو جاوے دنیا دے اندر تساں ذلیل ہوو دنیا دے اندر تساں روو دنیا دے اندر تساں کھراو دنیا دے اندر تساں ہائے ہائے کرو اج ویکھ کڈے پٹھے دماغ ہو گئے سکولاں دے اندر پڑھایا جاندا ہے عزتاں ملنیاں نے یہود و نصارا دے بوئے تھے سانو ترقیاں کرن واسطے انہاں دے پیچھے ٹرنا پینا ہے انہاں دا طریقہ اپنانا پینا ہے انہاں دی تہذیب اپنانی پینی ہے انہاں دی تعلیم اپنانی پینی ہے انہاں دی سیاست اپنانی پینی ہے پر رب فرماتا ہے نا نا او میرا واضح بیان ہے وَإِن تُصِبْكُمْ سَيِّئَةٌ يَفْرَحُوا بِهَا وہ جدوں تساں بربادی دے اندر ہلاکت دے اندر تباہی دے اندر پوری طرح پھس جاؤ پوری طرح پھس جاؤ ادوں انہاں نوں خوشیاں ہوندیاں نے بڑے راضی ہوندے نے مولا پھر سانو کندے پیچھے چلنا چاہیے ہے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم وہ جڑے یہود و نصارا نے تہاڈا دکھ ویکھ کے او دکھ ویکھ کے خوش ہوندے نے تساں اس نبی پیچھے ٹرو او تہاڈے پیراں دے اندر کنڈا چب جاوے محمد پاک نو تکلیف ہوندی ہے قسم خدا دی یہود و نصارا پیچھے چلن والا دنیا دے اندر ذلیل ہوندا ہے مدنی تاجدار دے پیچھے چلن والا دنیا دا شہنشاہ تے کائنات دا عظیم انسان ہوندا ہے خیر سونے توجہ ہے ذرا ذوقن بولو نا سبحان اللہ ارادہ تے میں لے کے بیٹھا سی کہ حضرت یوسف علیہ السلام دا جڑا واقعہ ہے او خلاصہ تن اول تا آخر بیان کر دیاں پر ہن میں ویکھ رہا ہاں جڑی گل ول میں متوجہ ہویا ہاں او گل بھی ایڈی چھوٹی نہیں ہے او گل بھی بڑی وڈی ہے مسلماناں دے اندر ضمیر مسلماناں دے اندر غیرت انہاں دی بیداری نو دور کرن واسطے بڑی اہم مہم ہے چلو خیر جویں رب نو منظور ہویا اوویں گلاں ہوندیاں رہن گیاں سجنا ادھر ویکھ میں جڑی گل بیان کر رہا سا او اے ہے سی کہ واقعہ بیان کرنا قصہ بیان کرنا اس طریقے دے نال کہ بس قصہ بیان ہوئے واقعہ بیان ہوئے عقیدے دی اصلاح نہ ہوئے عمل دی اصلاح نہ ہوئے آخرکار رب العالمین نے قرآن مجید قصے تے سنان واسطے نہیں اتاریا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین رب فرماندا ہے تہاڈی ہدایت واسطے اتاریا ہے ڈنگیاں قوماں نو سیدھا کرن واسطے اتاریا ہے تہاڈے پٹھے دماغاں نو سیدھا کرن واسطے اتاریا ہے تہاڈے دماغاں نو دلاں نو سیدھا کرن واسطے اتاریا ہے تہاڈے عقیدے نو سیدھا کرن واسطے اتاریا ہے تہاڈے عمل نو درست کرن واسطے اتاریا ہے او سجنا ادھر ویکھ میں گل کر رہا سا رب العالمین جل مجدہ الکریم نے جن بھی واقعات یوسف علیہ السلام دے قصے تو علاوہ بیان فرمائے نے ایک گل تے ہے کہ رب نے ترتیب نال بیان نہیں فرمایا رب سونے ایک تے تسلسل نال اول تا آخر اکو تھاں تے بیان نہیں فرمایا کوئی حصہ کری جاتے کوئی حصہ کری جاتے کوئی حصہ کری جاتے پھر بڑی عجیب بات ہے رب سونا جو واقعہ بیان فرماندا ہے ترتیب دا لحاظ بھی نہیں رکھنا کہ پہلے والی گل پہلے ہوئے بعد والی گل بعد وچ ہوئے نا پہلے والی گل کئی بار بعد وچ بیان ہو جاندی ہے بعد والی گل کئی بار پہلے بیان ہو جاندی ہے رب سونا قرآن مجید دے اندر اگر میں انہاں آیات دی تلاوت والے پاسے آ جاواں گا تے مزید وقت دے تے ہی خرچ ہو جانا ہے او سجنا بس تساں دل دے اندر اے گل بٹھا لو نہ تے قرآن مجید فرقان حمید تسلسل دے نال واقعہ بیان فرماوندا ہے اور نہ ہی ایک ترتیب دے نال واقعہ بیان فرماوندا ہے پر جدوں حضرت یوسف علیہ السلام دے واقعے دی گل آئی ہے رب العالمین نے تسلسل ایک گل میری ذہن چ رکھ لو رب نے جڑا اس انداز نال بیان فرمایا تا
تاکہ تیرے میرے دل دے اندر گل بہ جاوے او قرآن دیاں تلاوتاں کرن والیا اسا جڑا واقعہ بیان کیتا ہے محض واقعہ پڑھن واسطے نہیں ہدایت حاصل کرن واسطے نصیحت حاصل کرن واسطے ہاں ادھر ویکھ جدوں واقعہ تسلسل نال بیان ہوئے ساری توجہ واقعہ والے پاسے ہو جاندی ہے وچوں نصیحت والے پاسے وچوں عبرت والے پاسے وچوں سبق والے پاسے ادھر توجہ ہٹ جاندی ہے رب سونے نے دسیا ہے وہ جدوں واقعہ پڑھو نصیحت تک پہنچیا جے حکمت تک پہنچیا جے عبرت تک پہنچیا جے پر جدوں حضرت یوسف علیہ السلام دے واقعے دی گل آئی ہے رب سونے نے اینو ایک تسلسل دے نال بیان فرمایا ہے ایک ترتیب دے نال بیان فرمایا ہے اول تاخر بیان فرمایا اول تاخر ایک ترتیب دے نال بیان فرمایا پر بڑی عجیب بات ہے جدوں رب سونے واقعہ شروع فرمایا کنہ لفظاں دے نال حال آغاز ہون لگیا ہے دو ترائے آیات پیچھے رب العالمین نے فرمایا وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ اے دیکھو قرآن مجید والے پاس اے یوسف علیہ السلام دا واقعہ شروع ہو رہا ہے پیشاؤ اے دیکھو اے آیت شریف وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ وَجَاءَكَ فِي هَذِهِ الْحَقِّ وَمَوْعِظَةٌ وَذِكْرَى غور نال گل نو سنیا جے رب سونا فرماندا ہے خصوصی طور تے توجہ کرا رہا ہے خصوصی طور تے دھیان دوا رہا ہے فرمایا وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ اساں جڑے واقعات بیان کرنے ہاں اساں جڑے قصے بیان کرنے ہاں قرآن مجید دے اندر اپنے رسولاں دے اپنے پیاریاں دے ما نثبت به فؤادک تاکہ ساڈے یار دا دل تکڑا رہے ساڈے یار دا دل مضبوط رہے ساڈے یار دا دل استقامت دے اندر رہے ہاں سجنا ادھر ویکھ رب دسدا ہے اساں کسے جڑے بیان کرنے ہاں تاں کر کے بیان کرنے ہاں تاکہ سنن والیاں دا پڑھن والیاں دا دل مضبوط رہے انہاں دا دل تکڑا رہے انہاں دا دل جمیا رہے دین نال کہ اوکھاں آندیاں ہی رہندیاں نے مصیبتاں آندیاں ہی رہندیاں نے مشکلات آندیاں ہی رہندیاں نے کدے سوکھا ویلا ہوندا ہے کدے اوکھا ویلا ہوندا ہے تلک الایام نداولها بین الناس اسا ڈول وانگو دیناں نو بنایا ہے کدے جناب والا خوشی ہے کدے غم ہے کدے مصیبت ہے کدے راحت ہے پر اے گل ذہن وچ رکھنا رب نے واقعات بیان کر کے دسیا ہے لوگوں اوکھا ویلا آوے رب دا شکوہ نہ کریا جے رب ہمیشہ اوکھا ویلا نہیں رہن دیندا وہ آسانیاں بھی پیدا فرمان والا ہے وہ سہولت دا سامان بھی کرن والا ہے میں جری گل ول توجہ کرانا چاہنا وا واقعہ بیان ہویا رب نے شروع تے فرمایا رب نے فرمایا اساں قصے تیام بیان کرنے ہاں تاکہ دل تکڑا رہے اے جدوں واقعہ ختم ہون لگیا ہے واقعہ جدوں ختم ہون لگیا رب سونا آخر تے فرماندا ہے اے ویکھو حضرت یوسف علیہ السلام دا جڑا واقعہ ہے اے ختم ہون لگیا ہے آخری آیت ہے فرمایا لَقَدْ كَانَ فِي قَصَصِهِمْ عِبْرَةٌ لِأُولِي الْأَلْبَابِ فرمایا اساں جڑے قصے بیان کرنے ہاں ان دی اندر عقل والیاں واسطے عبرت دا سامان رکھیا ہے ان دے وچ اساں سمجھدار لوگاں واسطے بڑا جناب والا سمجھداری دا سامان رکھیا ہے پتہ لگیا ان وچ خاص ہی گلاں نے تا کر کے رب سونا جے شروع کردا ہے تے تا تقیدہ کردا ہے غور کریا جے بڑیاں گلاں نے جے مکاندا ہے تے تا فرماوندا ہے غور کریا جے بڑیاں گلاں نے جے شروع فرماندا ہے تے فرماندا ہے نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک هذا القرآن
دسدا ہے اساں واقعے بیان کرنے آدھے یار نو کسے سنانے وہ جویں ماں اولاد بے چین ہوئے ماں پیو ماما کول بٹھا کے اپنے اولاد نو تسلی دین واسطے کسے سنا دیا نے وہ سونے تو ساڈا یار تیری ماں بھی دنیا تو ٹر گئی تیرا باپ بھی دنیا تو ٹر گیا تو تھاڑی دی ساڑے دین دی تبلیغ کر واسطے جانا ہے وہ ساڑے دین پہنچان واسطے جانا ہے پتھر وج دینے جسم لہولوہان ہو جاندہ ہے اے ویلا بھی میرے نبی تھے آیا سی کہ میں جدو میرا مدینے دا تاجدار طائف دیاں وادیاں ولے گیا آپ نے تبلیغ فرمائی انہوں نے دین وال بلایا ایڈے بدبخت سن انہوں میرے نبی دی گل نو نہ منیا حضور نے اٹھ دیا فرمایا چلو تسا میری گل نو تے نہیں منیا پر مہربانی کرے آجے مکے دے کافرات مشرکاں نو نہ دسے آجے انہوں میں محمد دا مذاق اڑانا ہے انہوں جدو یہ گل سنی انہوں آکھا کیوں نہ دسیے اسا ضرور دساں گے اسا تیرا ضرور مذاق اڑواواں گے میرا نبی جدو ٹوٹے دل نال اٹھے آئے انہاں زمانے دے اواش زمانے دے ہنڈے زمانے دے کمینے زمانے دے بدبخت اور زمانے دے لچے لفنگے میرے نبی دے پچھے لا دیتے کائنات عظیم انسان ہے وہ جرا زمین تے قدم رکھے رب پیرا دے نال لگن والی مٹی دیا قسمہ اٹھا دے وہ صدقے جاواں اے درویخ میرے نبی دے جسم جو تے پتھر لگ رہے نے حضور مدینے دے تاجدار نے حضرت سیدہ عائشہ صدیقہ پاک دے سامنے گل بیان فرمائی سی جدو آپ دے کول پوچھا گیا ہے لجپالا اے احد دے میدان دے اندر جناب نو بڑیاں تکلیفاں آئیاں نے کیا احد دے میدان نالوں ود جناب دے اوکھا ویلا بھی آیا ہے فرمایا جدو طائف دیاں وادیاں تو محمد پیچھا مڑیا سی ادو حال بنیا سی میں محمد دے انہوں نے پتھر مارے میں جیرا قدم میں اٹھاندا سی اس قدم تے پتھر وجدا سی میرا جسم لہو لوہان ہویا وہ حالت ویکھ کے دشمناں نو بھی ترس آیا جدو میرے کول ٹریا نہیں سی جاندا وہ کمینے انج کردے سن حضور دے سجے کھبے آ کے حضور نو کھڑا کر دیندے سن میرا نبی اگے قدم بڑھاندا ہے پھر پتھر مار دے نے میرا نبی بہ جاندا ہے وہ پھر اٹھا دیندے نے اے حال بنیا ہے آپ دے سامنے پانی لیاندا گیا ہے میرے نبی نے جدو پیالہ منہ نہ لایا وہ خون نال پانی دا پیالہ بھر گیا وہ فرشتیاں دا سردار وہ جندے کل پہاڑا دی تصرف دی طاقت سی آیا ہے آدھا لجپالا حکم فرما میں پہاڑا نو نال ملا دیواں گا یہ چکنا چور ہو جان گے انہوں نے پتہ لگے محمد دی قدر رب دے دربار چکنی ہے میرے نبی نے فرمایا میں نواستے عذاب دا پیغام لے کے نہیں آیا میں نواستے رحمت دا پیغام لے کے آیا مولا یہ تیری رحمت بڑی ہے میں محمد دا صبر بھی بڑا ہے میں محمد دی استقلال دی طاقت بھی بڑی ہے اج بھی یہ نواستے میں بد دعا نہیں کراں گا رب دی بارگاہ دے اندر دعا کراں گا مولا انہاں نو سمجھ دے تاکہ انہاں نو پتہ لگے میں انہاں دا دشمن بن کے نہیں آیا میں انہاں دے واسطے دونوں جہاناں دیا خیراں تے برکتاں دا سامان لے کے آیا توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ساڈا پیر بہو گل کردا ہے فرماندا ہے جیوندے امری او جرے نہ ہے تا اتویس فقیرہ بھئیے جے کوئی دیوے او یارا گال میں اتھے یار دے پاروں
یارا گدڑ گھوڑا اتھے وانگ اروڑی رہیے قادر دے ہاتھ باہو جیوں رکھے سو رہیے تو جو ہے سجنوں ذرا ذوقرل بولو نا سبحان اللہ. اے درویش کنا پیار بھرا انداز ہے رب العالمین دا دے یار دے نال. رب نے جڑا قرآن اتاریا ہے اندے چ اپنے حبیب نال بڑیاں پیار دیاں گلاں کیتیاں نے, بڑیاں ملاطفت دیاں گلاں کیتیاں نے, بڑیاں محبت دیاں گلاں کیتیاں نے. اے درویش جدو یوسف علیہ السلام دا واقعہ بیان کرنا سی رب فرماتا نحنو نقص علیک احسن القصص. سونیا تیری ماں کو دنیا تو ٹر گئی, تیرا باپ دنیا تو ٹر گیا, تینو تسلیاں دین واسطے نحنو نقص علیک احسن القصص. گھبرانا سونے سونے واقعات میں سناواں گا. یہ درویش اگے چلنے ہاں 20ویں سپارے دے اندر جدوں حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دا واقعہ رب العالمین نے شروع فرمایا سورۃ القصص دے اندر. ایتھے کی انداز اپنایا, فرمایا نتلو علیک من نبأ موسیٰ. اساں سونیا تیرے تے تلاوتاں کرنے ہاں, تینو پڑھ پڑھ سنانے ہاں موسیٰ کلیم دیاں گلاں. رب سونیا کیوں فرمایا وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ, تاکہ دل تکڑا رہے, دل مضبوط رہے. اے تے رب نے توفیق نصیب فرمائی. حضرت یوسف علیہ السلام دا واقعہ سنے گا پتہ لگے گا کیویں دل نو تسلی ہوندی ہے, کیویں ایمان نو تازگی ملدی ہے, کیویں اندر ایمان دے اندر استقامت پیدا ہوندی ہے. وہ سونیا تاں کر کے مفسرین کرام نے لکھیا ہے جڑا اداس دل ہووے, بے چین دل ہووے, بڑا عظیم نسخہ ہے. فرمایا سورۃ یوسف دی تلاوت کیتی کرے لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین. فرمایا یوسف سورۃ یوسف دی تلاوت کیتی کرے, اون دی اندر دے غم دور ہو جان گے, اون دی طبیعت دی پریشانی ختم ہو جاوے گی. کیوں رب نے عجیب اس سورت دے اندر یوسف علیہ السلام دے واقعہ دے اندر حکمتاں رکھیاں نے. کدیو ویلا آیا حضرت یوسف علیہ السلام ورگا بے یارو مددگار اوے خود دے اندر پیا ہویا ہے. کدیو ویلا آیا ہے وشروخ بثمن بخس دراہم معدودا, کھوٹے درما دے بدلے پھرا ویچ کے جا رہے نے. او ویلا بھی آیا ہے مصر دا بازار لگیا ہے جرا کھوٹے درما دے بھا وکدا ہے, او مصر دے بازار دے اندر سونے دے بھا بھی پہ وکدا ہے. یہ درویش جرا کدے غائے درویش جرا کدے خود دی تنہائیاں دے اندر آئے, کدے جناب والا
حضرت یوسف علیہ السلام مصر دے تخت تے بیٹھے ہوئے نے. بڑی عجیب گل ہے سونیو, جدو بھرا تیجی وار آئے سن, جس وارا انہاں نے یوسف علیہ السلام نو پچھانیا سی. میں اشارہ دے رہا ہوں, تفصیل نال بیان کراں گا. وہ جدو انہاں پچھانیا سی حضرت یوسف علیہ السلام نے پہلی وار ہی پچھان لیا سی, پر جدو تیجی وارا چکر لگیا ہے بھراواں دا انہاں پچھانیا تے انہاں پچھانن تو پہلا انہاں ایک گل کیتی سی, آکھیا سی او مصر دے بادشاہ وا اج سانو قحط بڑا پے گیا ہے, ساڈے کول کھان واسطے پین واسطے گلاں نہیں. وجئنا ببضاعۃ مزجات, رب فرماتا ہے او کھوٹی پونجی لے کے آئے سن 18 درہم. او درہم جنہ دے بدلے یوسف نو ویچیا سی وہی 18 درہم لے کے آ گئے. آ کے آکھدے نے او عزیز مصر, او مصر دیا بادشاہ وا 18 اے درہم نے ہیں کھوٹے, انہاں نو اپنے کول رکھ لے تے سانو غلہ دے دے. حضرت یوسف علیہ السلام نے او کھوٹے درہم ویکھے, آپ دے ضبط دے بندن ٹوٹ گئے. آپ نے فرمایا قال هل علمتم ما فعلتم بیوسف, فرمایا جو تساں یوسف نال کیتا سی کیا تنو یاد بھی ہے؟ انہاں یکدم جدو ویکھ ہے ایک ہی یہ بادشاہ نے یوسف دی گل کیویں چلا دیتی ہے, پر رب دا نبی سی تانا نہیں ماریا. فرمایا اذ انتم جاہلون, جو کیتا سی بے سمجھی وچ کیتا سی, محسوس نہ کریا جے جو کیتا سی میں تہاڈا شکوا نہیں کردا, او بے سمجھی وچ ہو گیا سی. اینو وڈا دماغ آکھدے نے کہ خوب سٹن واسطے آئے قتل دے ارادے کیتے. اور سجنا اے درویش جدوں وہی پھرا مجبور ہو کے سامنے آئے نے, آپ نے بس اینی گل کیتی, فرمایا جو کیتا سی او بے سمجھی وچ ہویا سی. انہاں جدوں اے گل سنی انک لانت یوسف, تو ہی یوسف ہے, اوے تو ہی یوسف ہے. آپ نے فرمایا ہاں. پھرا گھبرا گئے, اج پتہ نہیں کی بدلے ہون گے. آپ نے اپنی شان نبوت نال فرمایا لا تسریب علیکم اليوم, اج دا دن بدلیاں دا دہاڑ نہیں ہے, اج دا دن معافیاں دا دہاڑ ہے, اللہ دی طرف رضا دا دہاڑ ہے. کنے کنے اس صورت دے اندر سبق نے رب نے توفیق دیتی تے انشاءاللہ العزیز سنے گا. قسم خدا دی کر کے آنا وا, علماء نے لکھیا ہے رب نے اس صورت دے اندر موٹیاں موٹیاں 1000 نصیحت دیاں گلاں رکھیاں نے. اے تے وڈے دماغ والے لوگ ہی پہنچدے نے, اساں تے بڑے چھوٹے لوگ ہاں جنیاں گلاں سمجھ آئیاں تفسیراں وچوں انشاءاللہ العزیز او بیان کراں گا. ہن آخر تے بس ایک چھوٹی جی گل بیان کر کے گل مکانا وا. رب العالمین اس قصے دے بارے بیان فرماندا ہے احسن القصص, فرمایا بڑا سوادی قصہ ہے, بڑا چس والا قصہ ہے, بڑا زبردست قصہ ہے. او یارا اے درویش تفسیراں والا نے لکھیا ہے کہ رب نے احسن قصص سونا تے سوادی قصہ کیوں فرمایا. فرمایا کئی وجوہات نے, ایک وجہ اے بھی ہے ان دے وچ ذکر حاسد دا بھی ہے, محسود دا بھی ہے, مالک دا بھی ہے, مملوک دا بھی ہے, عاشق دا بھی ہے, معشوق دا بھی ہے, شاہد دا بھی ہے, مشہود دا بھی ہے. حسد کیتا حاسد کون نے؟ حضرت یوسف دے بھران نے. محسود جن نال حسد ہویا او یوسف علیہ السلام ہے. مالک کون ہے؟ مملوک کون ہے؟ ویلو بھی آیا کہ عزیز مصر مالک بنیا ہے, مملوک حضرت یوسف علیہ السلام بنے نے. عاشق بھی ہے
ہے معشوق بھی ہے، ادھر ویکھ عاشق جناب زلیخا بنی ہے، معشوق یوسف بنے نے، شاہد بھی ہے مشہود بھی ہے، گواہ بچہ بنے آئے۔ وہ جدو نبوت دی چادر تے داغا لگیا ہے، رب نے 6 مہینے دے بچے نو بلا کے مشہود جن دے حق دے اندر گواہی حضرت یوسف علیہ السلام نو بنایا ہے، تاں کر کے اس نو سونا قصہ کیا جاندا ہے۔ کیوں؟ حاسد دا ذکر بھی ہے، محسود دا بھی ہے، مالک دا بھی ہے، مملوک دا بھی ہے، عاشق دا بھی ہے، معشوق دا بھی ہے، حاسد دا ادھر ہاں شاہد دا بھی ہے، مشہود دا بھی ہے۔ اور دوسرا اس قصے نو رب نے سونا قصہ کیوں فرمایا ہے؟ یہ دی اندر رب سونے نے آدھے یار دی زندگی دا خلاصہ بیان کیتا، کنج اپنے یار دی زندگی دا خلاصہ بیان کیتا، فرمایا سونیا اج مکے والے دشمن بن گئے، اپنے غیر بن گئے، صادق و امین آکھن والے پتھر مارن والے بن گئے، رات اندر کنڈے بچھاون والے بن گئے، اوجریاں سٹن والے بن گئے۔ پر سونیا گھبرا نہیں، تیری زندگی دا خلاصہ سا یوسف علیہ السلام دی زندگی وچ رکھیا ہے۔ کنج حضرت یوسف نو رب نے نبوت دیتی، پھر آما حسد کیتا، آپ نو نبوت ملی، پھر آما حسد کیتا، مشورہ کیتا قتل کرنے آئے، مشورہ قرآن دا بیان ہے، قتل دا مشورہ کیتا، اخیر قتل نہ کر سکے۔ ہاں فی خیابت الجب، ایک دور دراز بیابان خود اندر پھینک کے آ گئے، آپ نو گرا کے آ گئے، آپ سرکار خود اندر رہے، اس تو بعد مصر دے اندر گئے، رب نے مصر دیاں شائیاں دیتیاں، وہی پھر سامنے آئے، ہاتھ بن کے کھلوتے نے، آپ نے فرمایا لا تسریب علیکم اليوم، فرمایا سونیا جویں یوسف نو نبوت ملی تھی تینوں بھی نبوت دیتی ہے۔ پھر آما حسد کیتا، ایتھے تیرے قریشی خاندان نے حسد کیتا، ادھر پھرا دشمن ہو گئے، ادھر قریشی دشمن ہو گئے، ادھر پھر آما قتل دا مشورہ کیتا، ادھر قریشیاں نے دار الندوہ دے اندر بیٹھ کے قتل دا مشورہ کیتا، وہ قتل نہ کر سکے، ادھر میرا نبی آپ سرکار انہا ارادہ ضرور کیتا، پر جویں حضرت یوسف علیہ السلام آپ خود اندر مدینے دا تاجدار غار دے اندر، حضرت یوسف علیہ السلام مصر دے اندر مدینے دا تاجدار مدینے دے اندر، انہاں نو مصر دیاں شائیاں، میرا مدینے دا تاجدار مدینہ مکہ جدو فتح ہویا، ادھر جویں یوسف علیہ السلام دے بھرا سامنے کھلوتے نے، اسی طریقے نال مکے دے جڑے آپ دے پیران دے تھلے کنڈے وشان والے، پتھر مارن والے، برا بھرا بولن والے، وہ بھی سامنے کھلوتے نے، جویں بھراواں نے آکھیا سی اے یوسفہ ساڑے نال کی معاملہ کرے گا، ایویں قریشیاں نے آکھیا ہے اے محمد اج ساڑے نال کی معاملہ کرے گا، آپ نے فرمایا اج بدلے نہیں لواں گا، میں وہی گل کراں گا وہ جڑی گل میرے بھرا یوسف نے اپنے بھراواں نال کیتی سی، لا تسریب علیکم اليوم، میں دنیا دے اندر بدلے لین واسطے نہیں آیا، رب تو وچھڑی مخلوق نو رب دا راہ دے لایا۔ ایک بنیادی بات ہو گئی جنہوں آدھے نے ایک تمہیدی بات، تقریباً تھوڑا بہت میں موڈ بن لیا ہے، انشاءاللہ العزیز دعا کرو اللہ تعالیٰ میں نے تسلسل دے نال پورا واقعہ بیان کرنے دی توفیق نصیب فرماوے، حکمت عبرت دیا نصیحت یا باتاں پیش کرنے دی توفیق نصیب فرماوے، تو آڈے میرے واسطے ہدایت دا عمال دی بہتری دا سامان بناوے، یار زندہ صحبت باقی، وآخر دعویٰ الحمدللہ رب العالمین۔